الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين. آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ. سارے محبت نال پڑھ لو الصلاۃ والسلام علیک یا سیدی یا رحمت للعالمین وعلی آلک وصحابک یا سیدی یا مکین قلوب المؤمنین. حمد و ثنا درود خاتم الانبیاء لہ التحیت والثناء. بعد نہایت ہی واجب الاحترام مجاہد اہل سنت، مناظر اہل سنت، عالم بعمل، استاد العلماء حضرت علامہ مولانا مفتی محمد شعیب حسین چشتی صاحب، صدر مدرس خانقاہ چشتیہ منڈی فیض آباد، دیگر علماء اہل سنت، حفاظ اکرام، مہمانان گرامی، حاضرین و سامعین، السلام علیکم ورحمۃ اللہ. سالانہ جلسہ میلاد شریف دا بھائی محمد شبیر حسین صاحب بڑے محبت اور ذوق شوق نال اہتمام فرماندے نے. اللہ تعالی جل شانہ انہاں دی خدمت اپنی بارگاہ وچ قبول فرما کے دونوں جہاناں دیاں برکتاں رحمتاں عطا فرماوے. جتنے ساتھی دور نزدیک تو تشریف لے کے آئے ہو سب نو قدم قدم تے اللہ تعالی جل شانہ نیکیاں نصیب فرمائے. ہم سب دی حاضری قبول فرما کے ساڈے سارے واسطے ذریعہ نجات بنا دے. جناب دے سامنے مختصر وقت دے اندر جس موضوع تے کلام کرن دا ارادہ ہے اس دا عنوان ہے عظمت قرآن. قرآن مجید فرقان حمید دی شان عظمت جناب دے سامنے چند منٹاں دے اندر میں پیش کر کے اجازت چاہوں گا. وقت مختصر ایک تقریباً گھنٹہ پونا کو گھنٹہ انشاءاللہ تھوڑا نا خطاب ہونا. ساؤنڈ والا کدھر نس گیا پھر اینو کیویں دا چلا چھڈیا سو آواز کوئی کھول دے یار. ایندے بٹن سارے اتاں کر دیو نہیں ہوندا تے آپے چلو کسے پاسے لگے گا. اور راشد ویکھ ایندے وڈا بٹن جڑے نا تھوڑے اتاں کر تے اکو جڑی آواز ڈبل ڈبل ہو رہی ہے اینو کہ سیدھا کرے. آیا بھی ہے پلا سیدھا تے کر جائے نو. ویکھنا آواز دو آوازاں آ رہی ہیں تین آوازاں. تو اگر چار ڈبلنگ کر رہا ہے پتہ نہیں کیڑا بٹن نپ چھڈیا. ایندے نالوں تے مسیت والا سپیکر لا لے ہوندے تو ٹھیک چنگا بھلا بچہ ساؤنڈ چلاندا ہے جان بوجھ کے خرابی کر گیا. وقت دا پابند ہونا چاہیے. اگر نعتاں بچے پڑھیاں نے نہ زور لگ رہا ٹھیک ہے کھول دے تھوڑا اور کھول دے. جان بوجھ کے بٹن نپ کے آپ کر ڈر گئے.
عزیزان گرامی، اللہ تعالی جل شانہ سونے محبوب دی زلف واللیل دے صدقے سانو سب نو دین دی سمجھ عطا فرماوے۔ عزیز دوستو، حق تعالی جل شانہ نے سانو انسان بنائے، اس ذات دا بے حد شکر ہے کہ اس ذات نے سانو مسلمان بنایا، مسلمانہ دے گھر پیدا فرمایا۔ او بے نیاز ذات دا جتنا بھی شکریہ ادا کرے کم میں ایک ایک نعمت دا شکریہ ادا نہیں کر سکتا۔ اور جیڑی دولت رب سونے نے سانو دین علی عطا فرمائی ہے نا، سب تو وڈی دولت ہے۔ جیڑے بندے کو شریعت دا ایک مسئلہ سمجھ آ جائے نا، بھی شرع پاک دا مینوں مسئلہ ہو، سمجھے کہ میرے کو بہت بڑی دولت آ گئی ہے، بہت بڑا خزانہ آ گیا، مینوں شریعت دے ایس مسئلے دا پتہ لگ گیا۔ شرع پاک دا بہت بڑا مقام ہے۔ تے جے ملیا شریعت پاک دا استاد سی نا ایک، تے او آکھے کرے کہ علم دا بڑا مول ہے، بڑا مول ہے، بڑی شان ہے، بڑی قدر ہے دی، بڑا ہی مول ہے دا مول دے ہی کوئی نہیں سکتا۔ تو وہ شاگرد گیا ایک دن موچی کو جتی گھڑان واسطے، تے موچی نو جا کے دا بھی جتی نو میری نو ٹانکا لا دے تے میں تینو شریعت دے 2-3 مسئلے سمجھا دینا، تے پیسے میرے کو کونی ہونا کہ میں شریعت نو نہیں سمجھدا، میں نو پیسے دے، پیسے دے، مینو کی لگے مسئلے نال، میں تے ٹانکے لانے نے، پیسے دے۔ وہ بڑا پریشان ہویا بھی سانو نکیاں ہوندیاں تو لا کے وڈیاں تک استاد ہی آندا رہے بھی شریعت دا بڑا مول ہے، دین دا بڑا مول ہے، دین دی بڑی قدر ہے، بڑے ہی دا مول دے ہی کو نہیں سکدا۔ تے میں تے موچی نو دسیا تے موچی نہیں منیا، 2 روپیے بھی مول نہیں پیا، 5 روپیے ٹانکے دے ہونے نے، انہیں ٹانکا نہیں چھڑیا۔ بڑا پریشان ہو کے استاد کو چلا گیا، استاد نو آندا استاد جی نکیاں ہوندیا تو لے کے تسی سانو یہی دس دے رہ جے بھی دین دا بڑا مول ہے، بڑا مول ہے۔ میں تے جتی موچی نو آکھیا میری گنڈ دے، تے انہوں میں آکھیا تینو دین دے 2 مسئلے سمجھا دینا، تو اس دے بدلے میں جتی گنڈ دے۔ انہیں آکھیا پیسے دے، میں نہیں جاندا مسئلے نو، میں نو پیسے دے۔ آپ نے فرمایا اے بے وقوف شاگرد، ان کر بھی آپ نے ہیرا دیتا، استاد نے ایک مہنگا موتی دیتا بھی جا لگا جا اس ہیرے دا جا کے پوچھ، او تے دکان کریانے والی تو یا کپڑے والی نو آکھے یار آ لو، سبزی والے کولوں ایندا مول پوچھیا۔ او گیا چلا سبزی والے نے دا بھا یار ایندا مول تے لا، میرے کول ایک موتی ہے مہنگا جاتے اے ایندے بدلے پیسے لا۔ انہیں آکھیا بھائی ایندا کی مول ہے، ایتھے رکھ جا میرے پھٹے تے، بال میرے کھیڈدے رہن گے، تو 2-3 گاجراں پھڑ کے لے جا، 2-3 کھیرے پھڑ کے لے جا، ہور ایندا مول کی آندا واپس آیا۔ استاد جی انہیں تو 2-3 کھیرے 2-3 گاجرہ مول پایا انہیں۔ آپ نے فرمایا ہون اس موتی نو لے جا سنیارے کول، بولو تے صحیح نہ خیر ہوئے، سنیارے کول لے جا تے انہوں آخ بھی ایندہ ذرا مول لا دے، حاجی انہوں صدا کر، آپ ڈبلنگ بند کر جڑی بار بار آواز آ رہی، سنیارے کول لے جا تے ایندہ مول لاوے۔ سنیارے کول جدوں وہ شاگرد لے کے گیا موتی تے سنیارے نے آکھیا آ گیا، سنیارے نے آکھیا بھئی اوے اللہ دے بندے تو لیا کتھوں؟ انہیں آکھیا بھی یہ موتی کتھوں لے آئی؟ آندہ میرے استاد نے دیتا ہے دینا مول دس۔ انہیں آکھیا میری ساری دکان بھی لٹ کے لے جاوے دینا مول پورا نہیں ہونا، سارا میری دکان جنہ سونا پیا ہے سارا لٹیں تے ایس موتی دا مول پورا نہیں ہونا۔ تے واپس آ گیا استاد جی اے تے مول بڑا لگ گیا ہوا، میری دکان لٹ کے لے جا ساری تے مول پھر بھی پورا نہیں ہونا۔ استاد نے فرمایا بھی خدا دے بندیا تو جو جدو ہیرے دا مول جا کے سبزی والے نو پوچھے گا تے انہوں کی پتہ لگنا ہے؟ بھئی تو موچی رو جا کے شرع دا مسئلہ دساں گا، انہوں کی پتہ بھی شریعت کی ہوندی، شریعت دا قدر پوچھنی ہے تو پھر کسی فقیر کو جا کے پوچھ، اللہ دے ولیاں کو پوچھ۔ رب وحدہ لا شریک مولا نے ایویں سونے ہو اساں لوکاں نو دین پاک دی اج او ذہن چو خیال قرآن دا قدر دل چو نکل گیا، تاں کر کے ایک ڈبا ایتھے رکھنا سی ایک ادھر رکھنا سی، تاں آواز ہوندی کہ پہلے انجا سسٹم لایا سی۔
سسٹم یار تو سیاح بہنا بندہ کو ساؤنڈ لان والا سسٹم لا اویں دا جویں دا لائی دا ہوندا ہے ویکھنا ہن کو آواز میرے کان چ آوندی کو نہیں پئی پتہ نہیں کتنے ساؤنڈ لگا ہے تسی کتنے بیٹھے ہو کوشش کرے کوئی ڈبا ایک اور لے آنا سی اینوں کھول سو اور کھول دے آواز کو باہر نکلے تو میں عرض کرن لگا سا بھی ہن جیڑا ایک بچہ حافظ قرآن ہو جاوے عام بندے نو کی پتہ جڑے بندے نے آکھنا میرا منڈا تھانے دار بنیا یار ویکھ اودے پیسے کنے ہوندے نے انہیں تے ویکھنی دنیا تے بچہ قرآن دا حافظ ہو جائے قیامت والے دن اندے سر تے تاج ہوئے ایسے تاج دی روشنی جڑی سورج نالوں بھی زیادہ ہوئے تے شان دا پتہ تے اتھے چل کے لگنے اتھے کیویں پتہ لگے گا اللہ پاک سونے نے قرآن مجید فرقان حمید دے اندر ارشاد فرمایا ارشاد ربانی وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ اللہ جل شانہ فرماندا ہے اساں قرآن نازل فرمایا ہے اج او قرآن جیڑا میرے سونے پروردگار نے نازل فرمایا سی اون دی شان رب آپ بیان فرماوندا ہے اللہ فرماندا ہے اساں قرآن نازل فرمایا ہے ان دے وچ شفا ہے نالے رحمت اس قرآن دے اندر شفا ہے وے رحمت ہے وے شفا تے رحمت دو چیزاں نے یہ ملدیاں کنانوں نے اللہ سونا فرماندا ہے شفاعت رحمت مومنہ واسطے رکھی ہے اللہ سونے نے قرآن دے اندر شفا رکھی ہے تے ملدی مومنہ نو ایمان والیاں نو مولوی صاحب سارا جگ ایمان والا ہے میں کہ خدا دے بندے آؤ ایمان والیاں نو تے قرآن شفا دیندے جدا اپنا پختہ ایمان رکھدا سی میں کہ دروی اج دا کلا کلا بندہ پریشان ہے گھر یاسین وی پڑھائی جا رہے اپنے گھر قرآن دیاں تلاوتاں وی کرا رہے پر ہے پریشان ہے قرآن انہوں فائدہ نہیں دے رہا قرآن فائدہ ادوں دے گا میں کیا مسلمان بھائی ہے دروی ساڈے وڈیرے بزرگ لوگ جڑے سن او تے قرآن دے غلافاں کولوں فائدہ لے لیندے سن ساڈیاں ماواں تے نانیاں قرآن دے غلاف تو کے بچہ بیمار ہونا انہاں پیا دینا شفاواں مل جانیاں اج ویکھ ساڈے سامنے اللہ دا قرآن مسجداں وچ پیا ہوئے اُتے کٹا پے رہے اج سانوں قدراں کوئی نہیں اللہ دے قرآن نو سیونک لگ گئی مسجداں وچ چکنا پیندا ہے جدوں چک کے کدرے لے آئی دے اج جناب کیڑے لگے پے نے پتہ نہیں 20 سال ہو گئے نے قرآن کھلے نہیں پیچھے ملا دیا ملا بنائی جا رہے قرآن کو شفا ہے رحمت ہے پر سانو لین دا ول کوئی نہیں رب نے قرآن شفا رکھیے رحمت رکھیے پر لین دا ول کوئی نہیں کیویں اے مسلمان ویرا کبھی غور نہیں کیتے ساڈے بابے قرآن نو ویکھ کے ہاتھ بن کے کنڈ قرآن اللہ نہیں سن کر دے پچھے کر لیندے سن جنی دیر قرآن نظر آندا رہندا سی انہاں نے ادھر کنڈ کرنی نہیں اج دا مسلمان او قرآن والے جملے واللہ خیر الرازقین قرآن شفا کیویں دینا ہے اپنی تھریشر مشین تے جتھے دتھا لاندا ہے اوتھے لکھ چھڈے اللہ دا قرآن واللہ خیر الرازقین اللہ بہتر رزق دین والا ہے آنا جی میرے رزق وچ برکت ہو جانی ہے میں کہ دتھے لان والا اوتے پیر رکھی بیٹھے او پیر رکھ کے اوتے بندہ بہ جاندا ہے مشین دے اوتے قرآن لکھیا ہے پر لکھن والے نہ جان دے نہیں او قلم انہاں دے ہاتھ آ گئی انہاں دے ہاتھ آ گئی جویں ہیرے دا مل سبزی والے کولوں پوچھن لگ پیا اے بیلیا جدوں ہیرے دا مل سنیارے کولوں پوچھے گا پتہ تاں لگنا ہے اے مسلمان بھائی ادھر وی اس قرآن دی قدر انہاں نوں کی پتہ جنہاں لوکاں نے
دنیا دی تعلیم لئی ہوئے جنہ دے ذہن چ دنیا دی تعلیم آلا ہوئے قرآن دی تعلیم ادنا ہوئے انہاں لوکاں نو قرآن دی سمجھ نہ آنی نہ ادب آنے آ میرے شیر ربانی سرکار نو قرآن دی قدر ہے سی مہر علی ورگے تے بابے فرید ورگے جنہ لوکاں نے قرآن نال یاری لائی سی سارا سارا دہاڑ اللہ دے قرآن نال دن رات رہندے سن میاں شیر ربانی سرکار فرماندے سن لوکو انگریز دی زبان کدی بغیر مانیا دی نہیں جی پڑھی رب دا قرآن بغیر مانیا دی پڑھی جاندی ہو ایویں کیویں سمجھ لگنی آندا انگریزی دی سمجھ نہیں ہوندی انگریز دا مانا نہ جانی تے جے انگریزی دی سمجھ نہیں ہوندی بغیر مانیا دے تے قرآن دی سمجھ کیویں ہونی تاں کر کے جدوں اساں لوکاں نے قرآن نو کنڈ کر چھڈی پھر اوہی اج دا مسلمان اسے قرآن بھی پڑھ رہا ہے صبح سپارہ بھی پڑھ دے نالے سود بھی کھا رہا ہے سپارہ بھی پڑھ دے حرام بھی کھا رہے اللہ دا قرآن بھی پڑھ دے پر دین دی سمجھ نہیں لا الہ پڑھن والے ایک سادہ قرآن مجید پڑھ لینا ہے ایک قرآن نو سمجھ لیں اندے وچ زمین آسمان دا فرق ہے قیامت والے دن رب قرآن دے حافظ نو حکم فرمائے گا ویکھنا شان قرآن دی جیڑا قرآن نال یاری لائے گا قیامت والے دن اللہ رب العالمین جل شانہ حکم فرمائے گا حافظ قرآن نو اپنے خاندان دے 10 بندے جنت لے جا 10 بندے جنت جہنم واجب ہو چکی انہاں 10 بندیاں نو جنت لے جا اللہ حافظ قرآن نو فرمائے گا میں پوچھنا چاہنا حافظ قرآن او جڑا آپ بخشیا ہویا ہوئے گا او 10 بندے جنت لے کے جاوے گا جے حافظ قرآن آپ ہی نہ گیا جنت تے اندے نال دے کیویں جان گے پہلے حافظ قرآن تے عمل کرنے والا ہوئے انہیں اے حافظ قرآن دی شان ہے جنہیں قرآن زبانی یاد کیتے تے جنہیں قرآن دے معنی یاد کر لینے جن نے قرآن دے الفاظاں دے معنی یاد کر لینے دا مطلب سمجھ لیا وے کہ قرآن رب دا ساڈے نال کی خطاب فرما رہا وے انہاں واسطے میرے پروردگار دا اعلان ہونا ہے قیامت والے دن عالم دین جڑا قرآن نو سمجھ جاوے اسلام نو سمجھ جاوے انہوں رب حکم فرمائے گا حافظ نو حکم ہوئے گا 10 بندے اپنی برادری دے اپنے خاندان دے جنت لے جا عالم دین نو حکم ہوئے گا سچا جڑا دین تے عمل بھی کرے تے ان دے مطابق زندگی گزارن والا بھی ہوئی انہوں رب حکم دے گا جنت دے بوگے کھلو جا تے جنوں تیرا جی چاندے تے جننے تیرا جی چاندے جنت لے جا اے قرآن نو جنہ سمجھے ہے اونا دی شان ہے میرے شیر ربانی ورگیاں دی امام احمد رضا ورگیاں دی فضل احمد چشتی ورگیاں دی جنہ قرآن نو سمجھ لیا وے اندے تے عمل کر لیا وے جنہ دی نگاہ دے اندر او مٹی تے سونا برابر ہو جائے قسم خدا دی اٹھا کے آخنا اس جہان دے اندر اگر خالی پیسے کمان دی گل ہوئے میرے استاد فرماندے نے سانو آواز بھی رب سونی دیتی انداز بھی سونے نے پیسے بڑے کما سکتے نے پر نہیں فضل احمد چشتی نے تاریخ دے اندر پوری تاریخ ویکھ لئی اسلام جنہ چراب دی زندگی مبارک ہے وے گزری ہے جو باقی رہ گئی اج تک کوئی ماں دلال ثابت نہیں کرے گا کہ فضل احمد چشتی نے قرآن دی خاطر پیسے مل لائے ہون یا مل لوایا ہوئے یا پیسے دی خاطر
खातर आपने कभी इवें निजाम बदल दिता होवे पैसों की वजह तो जड़ा बंदा पैसे देवे उनका लिहाज ज्यादा किया होवे दूसरियां दा ना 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 आपने ओही उसूल रखा वे शरीयत मुस्तफा वाला अगर कोई मोचीए कोई तेलीए तरखाने जिन्ने भी वली वेखेगा सारियां दा एहो उसूल सी ना जट्टां नूं इज्जत देंदे सन ना मलकां नूं ना महारां नूं ना राणियां नूं अल्लाह दे वली दी बारगाह दे अंदर हमेशा परहेजगार दी रहिए अल्लाह सोने ने फरमाया कि जेड़े मेरे प्यारे ने वो परहेजगार हुंदे ने बंदा जेड़ा भी परहेजगार हो जाएगा अल्लाह दी बारगाह च जदों उहदा मकाम होना है ते वली दी निगाह विच भी उहदी कदर हो जानी है अल्लाह दे वली दी निगाह विच अगर कदर बनाना चाहना है परहेजगारी इख्तियार कर ले परहेजगारी किवें आउणी है अल्लाह दे कुरान दे खिलाफ चलिया नहीं रब दे कुरान दे मुताबिक चलिया परहेजगारी आउणी है ओ मेरे सोहणे वीरा ला इलाहा पढ़ने वाले ओ लोग मर गए मैं हैरान हो गया अज मेरे रब जिन्हों अल्लाह दे नां दी कदर दा पता नहीं जिन्हों सोने मुहम्मद मुस्तफा दे नां दी कदर दा नहीं पता ओ की जाने कि कुरान की हुंदा है बेलिया रब दे कुरान दी कदर अल्लाह दे फकीरां कोल आउंदी आ तां करके वे मेरे मुर्शिद करीम मेरे हजरत साहब की बिला आप नूं असां वेखिया वे एक दिन मदरसे दे तालिब इल्म नहर दे विचों खजाना लैके आए ने खजाना कुरान मजीद जेड़े लोकी नहरां विच रख देंदे ने बहा देंदे ने ओ खजाना विच जमया रहिंदा वे मेरे मुर्शिद करीम दे आस्थाने शरीफ दे तालिब इल्म आप गए ने खजाना लैन मेरे मुर्शिद करीम ने फरमाया नेड़े हो जाओ मेरा दिल करदा है मैं तुहाडे पैर चुम्मा उन्हां दे पैरां नूं हथ ला ला के अखां ते लांदे सां क्यों ए ओ पैर ने जेड़े रब दा कुरान चुकण वास्ते नहर च आ गए सर्दी दे अंदर ए नहर च पानी च लगे फिरे ने अल्लाह दे कुरान दी कदर जिन्हां नूं ऐसी जमाने दे अंदर बड़े बड़े पीर तेनों नजर आउणगे बड़े बड़े गद्दियां वाले बड़े बड़े वड्डे वड्डे कसम खुदा दी इस फकीर दी फकीरी तो सदके जावां जिन्ने 700 दे करीब कुरान महल इस पाकिस्तान च बनवा छड्डे अल्लाह दे कुरान दी हिफाजत अगर वल सिखिया है ते सारे दरवेशां ने मेरे हजरत साहब कोल उन्हां नूं कदर है सी अल्लाह दे कुरान दी तां करके उन्हां जमाने वालियां नूं नहीं वेखिया कि लोग की आखणगे मैं रूड़ी तो अल्लाह दा कुरान वाला वर्का चुकन लगा मैनूं लोकी की आखणगे उन्हां ने कदी सोचिया नहीं सिर्फ यही सोचिया है यार लोकां ले नहीं वेखीदा अपने रब वल्ले वेखीदा रब वहदहू ला शरीक दा नाम होवे पर की करिए अज दे इंसान ने किवें जिंदगी गुजारी अल्लाह सोने दा नाम है नसरुल्लाह नाम लिखिया किथे लिखिया ट्राले दी कंध ते मोहम्मद अली नाम है किथे लिखे आंदा जी ट्राले दे फट्टे ते लिख छड़िया आंदा मोहम्मद हसनैन फिर ट्राली दी वार्ड ते लिखे आंदा महर बरादरे जट बरादरे संधू बरादरे वड़ैच ते आ रहे अगे बेलिया नाम लिखे ने मैं पूछना चाहना बेलिया कदी गौर भी कीता ट्राली उत्ते ना ते तेरा आ गया मोहम्मद बख्श मोहम्मद हुसैन मोहम्मद सरवर मेरे नबी दा नाम है उस ना दे उत्ते जदों ट्राली दे तो रूड़ी सठेगा उत्ते रूड़ी आ जाएगी ओए गोपर मेरे नबी दे नाम ते लगे ते सानू इज्जतां किवें लभणियां ने अगर इज्जतां लेना चाहना है मेरे नबी दे नाम दी बेअदबी ना करी सुल्तान बहु सरकार फरमांदे सा बेअदबा ना सार अदब दे ते ओ गए अदबों थी वादे जेड़े होण मिट्टी दे भांडे ओ
کدے نہ بن دے کانجے جڑے مڈ قدیم دے کھیڑے ہونے او کدے نہ ہوندے رانجے جنہ ادب نہ سکھیا میرا کامل باہو او دوئی جہانی وانجے تحقیق نعرہ حیدری بولو نہ خیر ہوئے سبحان اللہ دکھ لگ دے لا الہ پڑھن والے اج رکشے تے نبی دا نا لکھے آئی اتے سیٹ تے بندے بہ گئے پیر اچھا کر لے آئے کسے نے میں ویکھیا بس دے سامنے فرنٹ دے لکھے ماشاءاللہ اتے طالب علم منڈے اسٹوڈنٹ جڑے نے وہ جتیاں لے کے بس دے ٹول دے اتے بیٹھے نے جتی اللہ دے نام دے نال لگ رہی اے مسلمان بے ضمیری کیوں مل لئی اج ساڈے کولوں اللہ دے قرآن دی نبی دے نام دی انج بے ادبی ہو جاوے اے تھاں تھاں تے اشتہاراں تے گلیاں تے بازاراں تے لکھ دیویں میرے رسول دا نام ایڈا ہی سستا ہو گئے اج گلیاں وچ رلدا نظر آوندا اے اے نا او سی جن دے بارے حضرت آدم علیہ السلام فرماندے سا اپنے پتر حضرت شیس علیہ السلام نو میرے بچے آؤ میرے تو بعد تو میرا خلیفہ بن نہیں میرا خلیفہ بن نہیں ایک گل میری یاد رکھی جدوں بھی اللہ دا ذکر کریں اللہ دے ذکر دے نال نال اسم محمد دا بھی ذکر کرنا اسم محمد دا ذکر کریں کیوں میں اس نانو اللہ دے نام دے نال عرش تے لکھیا ویکھیا آئی میں اس نام نو جنت دے چارے پاسے لکھیا ویکھے جنت دے ہر محل تے لکھیا ویکھے محل دے ہر کمرے تے لکھیا ویکھیا میں انو حوراں دیاں دو آنکھاں دے درمیان لکھیا ویکھیا نازمت والا ہے ان دی قدر کریں یار حضرت آدم علیہ السلام اپنے بیٹے نو دس رہے نے مسلمان اج آپاں کیڑے موڑ تے پہنچ گئے اج ساڈے سامنے کو گل ادب دی کرے آندا میرا منڈا ہی او میں کہ مسلمان سورۃ الفیل اگلے دن کباڑ خانے وچ گیا ویکھیا تے علم تر کیف فعل ربک باصحاب الفیل سورۃ لکھی اسلام یاد وچ کباڑیا جتی سنے اتے چڑھ گیا او میں کہ قسم خدا دی تو کاروبار نہ کرے آندا کی کریے ساڈی مجبوری ہے ساڈا کاروبار ہے میں کیسے کاروبار نو اگ لا دے جڑا کاروبار قرآن تے جتیاں لاوے ایسے کاروبار نو کی کرنی چلیا مر جو گئے آسان ایسے کاروبار نو کی کرنی آندا مجبوری اسلام یاد دیاں کتاباں دے وچ لکھیا دا جے لوکی دے جاندے نے ردی دے وچ قرآن وکدا پیا ویچیا کنے مسلمان دے پتر نے جماعتاں پڑھ کے قرآن ویچیا وے ردی والے نے کباڑیے نو دے دتے او کباڑیا جُتی سنے اوتے چڑھیا پھردا وے کدی کسے کباڑیے دی دکان تے ویکھیا جے تے صحیح کہ چشتی سچ آندا سی کہ نہیں کباڑیے دی دکان تے سورۃ فیل لکھی یاسین دے الفاظ لکھے نے سورتیں نیاں لکھیاں نے اسلامیات دے اندر نے او تے جُتی سنے انج جاوے ٹرک چلاوے انج مارے آندا کوئی گل نہیں میں کہ ایسے قرآن نو انہاں نے پتہ نہیں کی بنا دینے او فیکٹریاں والے او بے ایمان ہو
क्यों कुरान छाप दे जे जदों किसे पढ़ना ही नहीं, पढ़न वाले कोई नहीं, छापदा क्यों है? कुरान अलमारियां भरियां पईयां ने मस्जिदां दियां, रोज फैक्ट्रियां छापन दियां ने। ओए चलिया जदों फैक्ट्रियां विच कुरान छपेगा उदों कदरां नहीं रहणियां। ते जदों सोनिया दे गिलाफ विच कुरान रहिंदा सी, सुभान अल्लाह। ओ डब्बे लकड़ां दे उत्ते सोनिया दियां पत्तियां ला ला के औरंगजेब आलमगीर दे दौर च जदों कुरान नूं रखिया जांदा सी ते हथ नाल कुरान लिखिया जांदा सी, एडा एडा मोटा कुरान हथ नाल लिखिया जांदा सी। ए मुसलमान भाईया जदों तेरे मुल्क दे बादशाह ने उन्हां नूं कुरान दा लफज पढ़ना ना आवे ते ओ साडा माहौल एवें दा थल्ले बन जाने। एक तो मुंडा मैनू आ मैं आखे यार तेरा बच्चा कुरान दी बेअदबी कर रहे, आदा की करी हुण जमातां भी ते पढ़नियां ने। मैं आखे इंदियां जमातां दी खैर करी, इंदे ईमान दी ना सोची, अगर इंदा ईमान ही जाया हो गए ते की करने जमातां नूं। छल्लिया कुरान थल्ले रख के बह जावे, इंदियां जमातां की करनियां नहीं। तो जमातां नूं रोना है, मैं इंदे ईमान नूं रोना वा। ईमानदारी नाल दसी होए अगले जहान जन्नत जड़ी ईमान वाले नूं लभणी है या बेईमान नूं? आंदा जी ईमान वाले नूं। ते मैं क्या तू आने मैनू जमातां दी पई है, चल चलिया जमातां नूं रहण दे, अनपढ़ रह जावी ते गवारा कर लई, पर रब दे कुरान दी बेअदबी गवारा ना करी। आंदा भुखा मर जावां मैनू मिट्टी खानी पै जाए गवारा करी। ए ओवें गल है जिवें मैं अगले दिन जुमे ते कीती, तुसां याद होना कि एक बंदा आंदा जी मैं 80 वारा दूध पढ़ रहा, मैं 80 मरतबा दरूद शरीफ पढ़िया। कांदे वास्ते आंदा जुमे दी नमाज तो बाद 80 मरतबा दरूद शरीफ पढ़ना, 80 सालां दे गुनाह माफ हो जाने ने। मैं क्या ठीक है बेलिया। आंदा जी 80 बाहर निकले, मैं क्या आजा यार चलिए। आंदा जी मैं 80 वारा दरूद शरीफ पढ़ ला फिर नाल तेरे जाना। बाहर निकले, मैं क्या किन्नी वारा पढ़ा? आंदा 80 वारा पूरा कराया। मैं क्या क्यों है जी? लिखिया सी 80 वारा दरूद शरीफ पढ़ो तुहाडे 80 सालां दे गुनाह माफ। मैं क्या तेरी उम्र कितनी होगी? आंदा जी 38 साल। मैं क्या 42 साल ते तेरे एडवांस माफ। बई तेरे 42 साल ते एडवांस हो गए ने। आंदा मैं क्या ये दस तेरे बच्चे किन्ने नहीं? आंदा बच्चे अलहमदुलिल्लाह 3 ने, एक कुड़ी 2 मुंडे ने। मैं क्या गल सुने, ये गुनाह माफ किन्ने करने ने? है रब ने। तो मैं क्या जरा रब नूं रब ना मन्ने उन्हें माफ करेगा? आंदा लो जी उन्हें किथे माफ करने ने। मैं क्या तू रब नूं रब मनना है? आंदा हुणे तो जुमा पढ़ के आया। मैं रब नूं रब मनना वा ते तां मैं क्या गल सुन। मैं क्या तेरे बच्चे 3 चौथा क्यों नहीं आया? बच्चा जो आखिर जो अल्लाह ताला दे जो देन है, को बीबी बीमार हो गई है या तू बीमार हो गए हैं, 3 बच्चे ने, चौथा बच्चा क्यों नहीं? आंदा जी मनसूबाबंदी करा ली। मैं क्या हुण तू दस तू रब नूं रब मानना है? आंदा ते होर। ते मैं क्या भी मनसूबाबंदी क्यों कराई है? जी बस माहौल जो इवें दा बन गया भी बच्चे चौखे हो गए तो कितों खाणगे, निज़ाम चलेगा उन्हां दा। थोड़े बच्चे होणगे 3 बच्चे ते 3 मकान हो जाणगे, 2 7 8 बच्चे होण ते इन्ने मकान इन्ने जगह कितों लैनी पवेगी? मैं क्या ये दस तू कह रहा मैं रब नूं रब मानना, ते जेड़ा बंदा ये अकीदा रखे भी बच्चे चौखे हो गए तो कितों खाणगे? वो तो रब नूं रब मनदा नहीं। जेड़ा बंदा ये अकीदा रखे भी बाल चौखे हो गए तो कितों खाणगे? वो रब नूं नहीं मनदा। अल्लाह सोने ने आलम अरवाह विच यही आके फरमाया सी भी मैनू रब मनदे जे। पहले रब दा सवाल अल्लाह सोने ने नहीं सी फरमाया अलस्तु बि इलाहिकुम, मैनू इबादत दे लैके मनदे जे कि नहीं? ना, अल्लाह सोने फरमाया मैनू पालन वाला मनदे जे। कि रब मनना इलाह मनना सौखा है, पालन वाला मनना औखा है। एक तो दूजे घर दे अंदर यही रौला। आंदा जी मैं क्या सरकार रब नूं तू रब मनन नहीं दिया ते गुनाह तेरे 80 सालां दे माफ रब ने करने ने। तू मन्ने ही ना उन्होंने माफ किते करने ने? एवें बेलिया आंदा मैनू जमातां दी पई। ओ मैं क्या बेवकूफा जन्नत लभनी ईमान नाल? हक है ए दसो भी जन्नत ईमान नाल लभनी है, कुरान नाल लभनी है या जमातां नाल? आंदा मुंडा जमाता 4 पढ़ जाएगा कुछ बन जाएगा। अल्लाह दे बंदे कुछ बनेगा तो अगे जाके उनका कोई काम बनेगा ना। मैं क्या इत्थे ते बन जाएगा तो अगे
ਓਏ ਅਗਲੇ ਜਾਣ ਕੀ ਕਰੀਦਾ ਆਂਦਾ ਵੀ ਹੁਣ ਮੈਂ ਇੱਕ ਮਿਸਾਲ ਦੇਣਾ ਇਹਦੇ ਲੋਕ ਮੁੰਡਾ ਪੜਾ ਲਿਆ ਨੇ 16 ਜਮਾਤਾਂ ਪੜਾ ਲਿਆ ਉੱਥੇ ਰੇਡ ਦਾ ਕੂੜ ਏਡੇ ਏਡੇ ਰੇਡ ਕੇ ਕੂੜ ਨਿਜ਼ਾਮ ਸਾਰਾ ਚਲਾ ਰਿਹਾ ਸੂਦ ਖਾਦੀ ਜਾ ਰਿਹਾ ਰਿਸ਼ਵਤ ਲਵੇ ਵੱਡੇ ਸਾਰੇ ਅੱਡੇ ਤੇ ਕਿਧਰੇ ਲੱਗ ਜਾਵੇ ਚੰਗੀ ਉੱਚੀ ਸੀਟ ਤੇ ਪਿਓ ਨੇ ਹੁਣ ਘਰੋਂ ਟੋਰਿਆ ਪੁੱਤਰ ਨੂੰ ਐਡਾ ਕੋ ਬੱਚਾ ਸੀ ਇਹ ਕੋਰਾ ਕਾਗਜ਼ ਸੀ ਇਹ ਵੇਖੋ ਨਾ ਇਹ ਬੱਚੇ ਨੇ ਭਾਈ ਆਪਣੇ ਸ਼ਬੀਰ ਸਾਹਿਬ ਦੇ ਇਹ ਦੀਨ ਪੜ ਰਹੇ ਨੇ ਹੁਣ ਇਹਨਾਂ ਦੀ ਸੋਚ ਦੀਨ ਵਾਲੀ ਹੋ ਗਈ माशाल्लाह ਆ ਸਾਡੇ ਨਿੱਕਾ ਜਿਹਾ ਬਾਲ ਨਹੀਂ ਆ ਜਿਹੜੇ ਬੱਚੇ ਨਾਤਾਂ ਪੜ ਰਹੇ ਸਨ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਕਿਸੇ ਸ਼ਹਿਰ ਦੇ ਵੱਡੇ ਮੌਲਵੀ ਨੇ ਉਹਨਾਂ ਦੇ ਸਾਹਮਣੇ ਖਿਲਾਰ ਕੇ ਇਹਨਾਂ ਸਵਾਲ ਪੁੱਛਦੇ ਨੇ ਮੌਲਵੀ ਜਵਾਬ ਦੇ ਜਾਵੇ ਇਹਨਾਂ ਦਾ क्या बेशक ਮਦਰਸੇ ਦੇ ਸਾਰੇ ਬਾਲ ਪੜ੍ਹਦੇ ਨੇ ਨਾ ਸਾਡੇ ਮਦਰਸੇ ਦਾ ਬਾਲ ਖਿਲਾਰ ਲਓ ਤੇ ਵੱਡੇ ਮਦਰਸੇ ਦਾ ਜਿਹੜਾ 8 ਸਾਲ ਪੜ੍ਹਿਆ ਆਲਮ ਹੈ ਉਹਨੂੰ ਖਿਲਾਰ ਲਓ ਇੱਕ ਬਰਾਬਰ ਸਾਡਾ ਮੁੰਡਾ ਖਿਲਾਰ ਦਿਓ ਇੱਕ ਪਾਸੇ ਉਹ ਕਰੇ ਜਵਾਬ ਇਹਦੇ ਨਾਲ ਉਹ ਸਵਾਲ ਕਰੇ ਜਿਹੜੀਆਂ ਇਹਨੇ ਕਿਤਾਬਾਂ ਪੜ੍ਹੀਆਂ ਨੇ ਜਿੰਨੀਆਂ ਪੜ੍ਹੀਆਂ ਸੋ ਸਰਫ ਪੜ੍ਹੀਏ ਇਹ ਸਵਾਲ ਕਰੇ ਉਹ ਇਹ ਦੇਵੇ ਜਵਾਬ ਫਿਰ ਇਹ ਸਵਾਲ ਕਰੇ ਉਸੇ ਉਸਤਾਦ ਨੂੰ ਜੇ ਜਵਾਬ ਦੇ ਜਾਵੇ ਸਾਨੂੰ ਨੀਵੀਂ ਥਾਂ ਤੇ ਪਾ ਲਿਆ हक है खुदा दे बंदे इलम दीन एवं हुंदा है रसूलुल्लाह दा इलम अल्हम्दुलिल्लाह और उस्तादा दी मेहनत साडे बुजुर्गां ने कदी अपनी शो नहीं वहाई साडे जिन्ने भी तालब इलम उस्ताद ने हुण साडे उस्ताद वेखो माशाअल्लाह तुसीं वेखोगे तो इंज लगना जे निक्का जिहा बाल है इंज बछो नहीं भरदे तुसीं पाकिस्तान दे किसी मौलवी लिया के सामने बहा दो उस्तादां दे सामने जे दूजी गल ते हथ जोड़ के उठ ना गया तो गल करिया जी चिश्ती साहब दे कदमां च बह के जिन्हें इलम पढ़िया ना इलम इंज समझो भी घोल के ही पिया छड़िया उन्होंने घोल के ही पिया छड़िया को समझो गल बाहर ही अल्लाह ताला वाहदा उला शरीक मौला सोने दा फजल खास हुंदा है कुरान वाला बंदा अल्हम्दुलिल्लाह अज तक मैं बड़िया मौलवियों ने आख्या बाहर मैं कहा यार बाहर जो पां टां करते चिश्तियां च मैं कहा मदरसे आ जाओ मैं कहा मदरसे आ जाओ साढ़े उस्ताद ने तुसा वेखना तुसा आखना निक्का जिहा बाल है मैं कहा 2 मिनट गल कर लो सिर्फ 2 मिनट गल करे जे तुहानू तीसरे मिनट ते अगां उठ के भज ना गए जे ते गल करे जे जाओ जेड़ा मर्जी वड्डा मौलवी को जेड़ा टांटा करे ना किसे लै वै करो बोलो खैर होवे सुभान अल्लाह हाँ इंशाअल्लाह उहदी परेशानी कोई नहीं हैगी चिश्तियां नू कदी परेशानी नहीं है अगले दिन एक 15 चा करके मौलवी से वो आंदा ओ मैं चिश्ती नू मुकाबला करना इंज करना हुंदा कोई चेला सुनदा पिया तां इधर आवे मेरे नाल गल करे और मैं अगले दिनों पिंड टुर गया मैं आख्या आप ही इधर तू सुनिया आंदा ऐलान किया आंदा जी मैं कित्थे आख्या मैं क्या तेरी रिकॉर्डिंग आवे आ साडे नाल गल कर 2 मिनट गल कर लै सिर्फ साडे नाल आंदा जी नहीं नहीं वो बस एवें मैनू किसी ने दस्सिया सी भुलेखा पाया सी वो फिर उस चौधरी दा तरला कर उस चौधरी दा भी आ मौलवी डको और पिंड वाले सारे चौधरी बन के लिया के साडा जिहड़ा पिंड दरवेश सी ओनू आखण भी तेरी मेहरबानी मौलवी ना इत्थे लियावी कोई मौलवी ना लियावी मैं आख्या भी तेरे गिट्टिया च नहीं पानी ते भाई गल क्यों की थी उस्तादुल उलमा मुफ्ती फजल अहमद चिश्ती ख्वाजा मोहम्मद शफी चिश्ती लजपाल वक्त थोड़ा मैं अर्ज गुजारिश करता पाया था कि सोने शान अगले जान में वो गल करो सब मुंडा खावे थब्बिया नाल रिश्वत लवे वो वड्डी सारी सीट ते लग जाए ये खुश ते इत्थे होवेगा क्या बात है शीदे वेख मेरे मुंडे दे टोर वेख आ चेंड तार नहीं पिंड चेंड तार दा बाबा मेरे को मदरसे आया मैनू आन के आंदा मेरा नाम लिया कर हर तकरीर च मैं कहा बाबा जी की गल है आंदा भी मेरा नाम लिया कर भी मुंडा स्कूल ना पढ़ाओ मैं कहा बाबा होया की आंदा मैं पढ़ा के मैं 2 किले पैली वेच के मुंडे नू लवाए थानेदार मैं कहा आंदा मैं गया उन्होंने मिलन तो आंदा मेरा अब्बा ही नहीं बोलते सही ना खैर अब बोलते सही है सूफी बाबा भी जिਉਂਦਾ है ते थानेदार भी जांदा है चेंडा तारा दा हैगा जे बाबा मैनू अपना नंबर भी लिखा के गया ते जेड़े जलसे च पाकिस्तान च जावे मेरा नाम लेके गल करया कर ते मेरा दस्या कर ना ते खुदा दा ना जे अपने बाल नू एवें दी तालीम ना दिया जे जेड़ा ए सियाणे ओ की ओने पाई सी धोती साफा बनिया उत्ते झग्गा जा पाया उत्ते पग बन्नी सिर ते ओ गया चल हुण दफ्तर च पुत्र दे दफ्तर आंदा मेरा पुत्र इत्थे बाहर मुलाजम सोना कि कौन कि जी तुहाडा अबू आया उन्हें कहा ये आया क्यों उन्हें कहा सर जी बाबा जी एक धोती जी बन्नी है सर जी सर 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 बाबा धोती बन्नी कौन है उन्हें कहा यार इन्होंने उत्थे बहा दो बाहर कहो मेरे मुंडे नूं बाहर कढो उन्हें आख्या जी बाबा जी तुसीं कहंदे हो मेरा मुंडा है तो वो कहंदा साडे माल नूं पट्ठे पाउण वाला है साफ लफज उन्हें बोले उन्हें आख्या मैनूं उहदे सामने करो प्यो ते पुत्र
आमने सामने हो गए, नाल मुलाजम भी थल्ले वाला अमला भी सारे सामने हो गए। ओ आंदा बाबा की इन्हां नूं कही जा रहे तू साडे डंगरां नूं पट्ठे पाण वाले इत्थे आण के कह रहे कि मैं तेरा बेटा हूं, खबरदार मैं तेरा बेटा किथे हां, तू साडे डंगरां नूं पट्ठे पाण लगा। प्यो उत्थे रोण लग पिया। हुण ओनू ते सी भी ये कोई पेंट पा के आउंदा, कोई शर्ट पा के आउंदा, कोई बाबू, कोई कालर शालर, कोई पफा, कोई हत्थ च मोबाइल हुंदा, इधर टच हुंदा, पता लगदा भी अब्बा फैंसी आया है भी तां पता लगना सी भी थानेदार दा अब्बा है। जे कोई दाढ़ी रख के जां कोई उवें दा माहौल बना के ते थानेदार दा अब्बा ही नहीं लगना। साफ लफ्ज़ें च उन्हें कह दिता भी साडे तू डंगरां नूं, उन्हें आख्या ओए मैं तेरा प्यो आउंदा, लै कोई गल कर, चलो बाबे नूं बाहर कड्डो। प्यो उन्हें धक्के दे के बाहर कड्डिया, घर आंदा, उन्हें कहा लै भी पुत्रा तेरा घर वखरा ही ते मेरा ही वखरा। उन्हें बड़े परंट होई होंदे बूहे ते, अपने प्यो दे बूहे ते, इहनूं आखो मन जावे, उन्हें कहा नहीं बस आव लीक वज गई, तेरा राह हो रहे, साडा राह हो रहे, पुत्र तू हो रहे। तो वह फिर ऐलान करदा थां थां ते जाके, आंदा भी पुत्र पढ़ाया जे ना मैं पढ़ा के ते प्यो ही नहीं जे बनया, प्यो नहीं जे मनदे। सरकार ऐसी तलीम नूं चुल्हे च पाना जिहड़ी प्यो ही ना मन्ने। ते हुण वो तौबा कर गया भी वाकई काम गलत है, ते जे पुत्र खाएगा रिश्वत सरकार ते जाएगा कबर च, ते इत्थे प्यो पुत्र हाफिज बन जावे ते पुत्र पढ़े कुरान ते कबर च फायदा हो जाता है। ते जे इत्थे खावे रिश्वत ते इंदा भी तो फायदा होना है प्यो नूं। प्यो नूं फायदा होना है कि नहीं, क्योंकि कोरा कागज सी टोरिया ते प्यो ने इनू उस पासे, प्यो जेड़े पासे टोरिया खुदा दे बंदे हो। तां गल कर रहा सा उदों कुरान दी कदर है सी जदों औरंगजेब आलमगीर वर्गे हथ नाल कुरान लिखदे सन। हथ नाल कुरान लिखना, ज़ौक शौक नाल आखना खैर होवे सुभान अल्लाह। हथ नाल औरंगजेब कुरान लिखदे सन, पिंड दे अंदर कुरान आउंदा सी, एक साल बाद कुरान पूरा लिख लेंदे सन। औरंगजेब आलमगीर रहमतुल्लाह अलैह पिंड विच कुरान आउंदा सी, पिंड सारे विच गोगा हो जाण, ऐलान हो जाने ओ लोगो भज के आओ, भज के आओ, कुरान दी ज़ियारत करो। क्यों अहे औरंगजेब दे हथ दा लिखिया होया कुरान आ गया जे, आओ बादशाह दे हथ दा लिखिया होया कुरान आए। उन्हां लोकां नूं कदरां सन नहीं यकीन आउंदा। ते अज तो 50 साल पिछे नजर मार, साडे दादियां कोल साडियां हमशीरा मासियां पुफियां दे अगर कोई कुरान बेटी नूं जहेज देण लगदा सी, मिस्त्री तरखान कुरान वाला डब्बा बना के लियाउंदा सी। ओ कुरान वाला डब्बा फुल बूटियां ला ला के बना के लियाउंदा सी। मेरी अम्मा जी दा हाले डब्बा मौजूद है, फुल बूटियां बड़ियां सोहणियां लगियां ने, वेखिया दिल खुश हुंदा है। ओ डब्बा जड़ा मिस्त्री बना के लियाउंदा सी, उस मिस्त्री नूं साडे प्यो दादे कुरान दी वजह तो मज देनी या गां देंदे सन। क्यों भाई, क्यों भाई, क्यों भाई? हय्या अल्लाहु अकबर, अल्लाहु अकबर, अल्लाहु अकबर। अल्लाह अपनी मस्जिद अपनी मस्जिद अच्छा अज आप अजान इत्थे पढ़नी है, इत्थे जमात करनी है। खैर है, बोलो ना दौक शौक, बोलो सोने सुभान अल्लाह। मैं गल कर रहा था भरावो, यकीन जो तुम जेडे वड्डे बजुर्ग है ना, इन्हों को पुछो जिन्हों की उम्र को 60 के नेड़े, उन्होंने पूछा जे भी तुहाडे प्यो दी वारी वो बीबियां दे डब्बे तरखान बना के लियाउंदे सन कुरान रखण वाले, उन्होंने आंदे सर टोया लैके आया बई मिस्त्री भी कुरान वाला डब्बा लैके माशाअल्लाह बरकत। उन्हें फिर लियाने डब्बे विच कुरान होना, मैं जी धी दा डब्बा बना के लिया जिंदे विच कुरान रखना है। उन्होंने किसी ने बकरी देनी, मझ देनी, अगू कुरान दी कदर करनी।
ہاں جی بھی یہ قرآن واسطے ڈبا بنا کے لیا ہے تے قرآن لبدا کہ تو ہاتھ نال جو لکھیندے سن فیکٹریاں ہے نہیں سن کافر نے فیکٹریاں بنائیاں نے قرآن دی جنی جیڑی شے خاص ہوئے انہوں عام کیتا جاوے انہی قدر کٹ جاندی ساڑا قرآن سی خاص تے انہاں فیکٹریاں لائیاں بھی انہوں عام کرو 60 روپیاں دا قرآن 80 روپیاں دا ہاڑی دے کارے تے ادار پھیری آلا پنڈ ملے چان کے اعلان کر دیا قرآن لے لو ہاڑی دے کارے تے لے لو سونی دے کارے تے لے لو اب مسلمان پنڈ ہوئے مسلمانہ دا تے اوتھے آن کے پھیری آلا اعلان کرے بھی سونی دے کارے تے ادار قرآن لے لو اب کدی انگریز دی کتاب دا اعلان ہویا اب پیلٹ سپر ون گرامر دا کدی اعلان ہویا بھی ہاڑی دے کارے تے لے لو انہوں پتہ ہے بھی ادھروں انہوں پیسہ لبنے منڈا پڑے گا تے پیسہ لبنے قرآن پڑے تاں دا کاکھ لبنا نہیں تاں کر کے قرآن نو ایڈا سستا کر دیتا ہے اورنگزیب عالمگیر رحمت اللہ علیہ جیڑا بچہ قرآن دا حافظ ہوندا سی نا اون دے سر تے پگ بھی آن کے رکھ دے سن تے انہوں 5 کلے زمین دیندے سن بولنا خیر ہوئے اگنا چال بھی بیلیا اینی کو واہ انہوں منڈے نو آندے سن اینو واہ کے بنا اندے وچ فصل گڈ تے جے تو اینی بنا لی تے تینوں اور دے دیاں گا 5 اور دیاں گا تو مدرسہ بنا بچے پڑھا تے ایتھو اپنی کمائی کرنی ہوں جڑی باہر تقریراں کرنیاں نہیں اگے پیچھے دین کرنے ہوں تے پیسے نہیں لینے بولنا یار گل تے سمجھ او مدرسہ بناندا سی حافظ قرآن مدرسہ بچے پڑھان والا او پیلی چوائی کردا اوتے دانے انہاں بیجنے اپنے جدوں امام اپنے دانے بیجے گا تے اپنے کھائے گا اون دے دانے ہون گے اپنے کسی دا کھانا نہیں ہوئے گا تے جدوں ممبر تے پوے گا صحیح گلاں کرے گا ساریاں ایویں نہیں ملی وہ ماحول ساڈا ایویں بگڑیا انہاں بادشاہاں دا جدوں اورنگزیب عالمگیر جیڑا قرآن دا ہدیہ ملدا سی نا سال بعد اس سے ہدیے دے نال اپنے گھر دا چولہا چلاندے سن قرآن لکھن والے جدوں بادشاہ قرآن لکھن والے ہون بیلیا مسلماناں اودوں پھر ماحول آپ ہی بدل جانے نے مولانا روم رحمت اللہ تعالی علیہ ایک اڑیالی دا ذکر کر دیاں آپ فرماندے نے ایک آجڑی بکریاں لے کے اوندا پیا سی رستے دے اندر ویکھیا اللہ دے قرآن والا ورقہ پیا سی بازار دے اندر بکریاں گزر گئیاں نے مولانا روم فرماندے نے اس آجڑی ان پڑھ سی بکریاں کولوں لنگیاں نے ورقہ پھڑیا سو تے کچھ لکھیا آندا میں جاندا نہیں کی لکھیا وے لیا کے پنڈ دے امام کول پڑھایا سو آندا ہے مولانا ویکھیا جے کی لکھیا ہے انہاں آکھیا تے اللہ دا قرآن آجڑی ٹائی مار کے رون لگ پیا اوے آندا ہے اللہ دا قرآن دے ورقہ ہے تے اج ویکھ بازار وچ کیویں رلدا پیا وے اونے لیا کے چاڑیا چومے خوشبو لائیے آن کے گھر سونے کپڑے وچ بن کے جڑے ٹارے تھلے سوندا سی اونے اچھی چھت دے نال چھتیری دے نال بن دتا ہے آندا تیرا مقام گلیاں بازاراں وچ نہیں اچھا تیرا شان ہے اچھا تیرا مقام ہے ایتھے اچھے آ جاؤ آویخ یار ان پڑھ ہوئے تے قرآن دی قدر کرے تے رب انہوں شفا کیویں دین دے اور رات انہوں نماز عشاء دی پڑھ کے آئے آندھے قرآن دا ادب نہیں ہویا مینوں پتہ نہیں معافی ملنی ہے کہ نہیں میری بکریاں تو لنگ گئیاں نے او قرآن والے ورقے دے تھلے کھڑا ہو گیا ہاتھ بن کے چھت نال ورقہ بنے قرآن والا تھلے کھلو کے رونا شروع کر دیتا سو اے آندا مولا مینوں معاف کری اے جڑی بے ادبی میرے کول ہو گئی حالانکہ کسے پہلے دا پیا ہوئے انہیں جان کے کیتا نہیں آندا سونیا معافی دیں قرآن والا ورقہ زمین تے پیا سی معافیاں منگدا روندا اے زارو قطار رو رہا ہے جدو سرگی دا ویلا ہے اللہ دی رحمت جدو آواز مار دیئے رب دی رحمت جدوں آواز مار دیئے ہے کوئی رحمت منگن والا ہے کوئی بخشش منگن والا اللہ دی رحمت دا دروازہ کھلا ہویا وے سرگی دا ویلا ہویا وے اللہ وحدہ لا شریک مولا نے کرم فرمایا وے ان دی دعا قبول انج ہوئی ہے انہوں سارے قرآن دا حافظ بنا چھڑیا وے سارے قرآن دا حافظ بن گیا وے
شریعت مصطفیٰ دا عالم بن گیا وے اے دین بھی سارا آ گیا ادب دے اندر مسلمان ادب کول ہوئے تے دین دی بھی سمجھ تاں ہوندی جن لوکاں کول ادب قرآن دا نہیں تاں کر کے انہاں نوں سمجھ ہوندی نہیں الحمدللہ قرآن بھی پڑھ دے نے قرآن دے خلاف بھی چل دے نے جڑا بندہ قرآن پڑھ جائے وہ قرآن دے خلاف چلدا نہیں میں کیا مسلمانہ مولویاں قرآن بھی انج پڑھائے نہیں پر مسلمان بھائیہ قرآن دی مخالفت بھی سرے عام کر دے تینوں وہی نظرے ہونگے سارے تو پہلا اس جنگ دے اندر ہی اگر مولوی سمجھ جان اسلام نو بھی آ ساڑا اسلام ہے تے یقین جان کچھ نہ کچھ فرق پہ جانے کچھ نہ کچھ ضرور ہو جانے آج سب تو وڈا مخالف دین دائے بنے پیر بنے اے بنے میں حیران آج جٹ بندے نو گل سناؤ تے من جاندے مولوی نو سناؤ تے نہیں مندا جٹ نو آکھو بھی یار آپ غلط کام کر رہے ہیں آہو یار غلط کر رہے ہیں مولوی نو بہت اللہ سارے کر رہے ہیں سارے وڈے کر رہے ہیں تو نواں آگے ایڈے وڈے سارے کر رہے ہیں میں کہا اللہ دے بندے او جدو بادشاہ ایویں دے ہون کہ قرآن پڑھن والیاں نو زمیناں دین اورنگزیب عالمگیر دے دور وچ سکول کوئی نہیں سی جڑا قرآن پڑھدا سی اوہی حکومت وچ لگدا سی حکومت وچ بھرتی اوہی ہوندا سی کون اورنگزیب عالمگیر جنہاں دے استاد دنیا تو تشریف لے گئے ملا جیون رحمت اللہ تعالی علیہ آپ دے استاد سن اورنگزیب عالمگیر دے استاد نے آپ دا وصال ہویا ملا جیون رحمت اللہ علیہ فرماندے نے ہن وے اورنگزیب دے واسطے امتحان آیا او جدوں بادشاہ نے پرہیزگار ہون جڑے ہتھاں نال قرآن لکھ دے ہون تے عملہ کیوں نہ پرہیزگار ہوئے گا اورنگزیب عالمگیر رحمت اللہ علیہ دے استاد نے فرمایا میں جان لگا دنیا تو میرا وصال ہون لگے تے میرا جنازہ او پڑھائے گا جن دی ساری زندگی تہجد دی نماز قضا ہوئی نہیں سبحان اللہ میرا جنازہ انہیں پڑھانا ہے جن دی ساری زندگی تہجد دی نماز قضا نہیں ہوئی بادشاہ نے ہن جدو جنازے دا تمام ہویا استاد فوت ہو گیا میت رکھی گئی صفحہ بن گیا بادشاہ نے اعلان کرایا بھی اس پھر ملا جیون رحمت اللہ علیہ دا جنازہ ہوئے مفسر قرآن او لینا بجیاں نے پیچھے جی جنازے تے بندے ہی بندے اعلان ہویا بھی کوئی ایسا بندہ ہے گا جنازے وچ جن دی ساری زندگی تہجد دی نماز قضا نہیں ہوئی اعلان ہویا کوئی بندہ آگے نہیں آیا ہن اے ہو نہیں سکدا کہ اللہ دا ولی اعلان کرے فرمائش کرے بھی اے کام میرا جنازہ وہ پڑھائے گا جڑا جنی تہجد دی نماز قضا نہ ہوئی ہوئے جی انہاں دی نگاہ وچ بندہ ہی کونی سی تو انہاں ایویں دا اعلان ایویں دی فرمائش رکھنی نہیں سی نہ وصیت کرنی سی انہاں نے وہ جاندے سن کوئی ایویں دا بندہ ہے وہ انتظار کردیاں کوئی بھی نہ آگے آیا بھی کون پڑھاوے بھی جنازہ کیڑا بندہ جن دی ساری زندگی تہجد دی نماز ہی نہیں قضا ہوئی آخرکار اس ہندوستان دی سرزمین دا جڑا بادشاہ سی اورنگزیب عالمگیر رحمت اللہ تعالی علیہ آپ مسلے تے گئے نے اللہ اکبر کیتے جنازہ شروع کرا دیتے سلام پھیرے آوے لوگ بھج کے اگے آئے ویکھیے ملا جیون رحمت اللہ علیہ دا چہرہ ویکھن گھٹ ہوندے سن امام نو ویکھن زیادہ ہوندے سن اے ویکھیے اس دور وچ کون ہے جن دی ساری زندگی تہجد دی نماز قضا نہیں ہوئی ویکھیا تے کون ہے اے اورنگزیب عالمگیر بادشاہ وے آپ نے باں کھڑی کر کے آکھیا لوگو اے میرا تے میرے رب دا ایک راز سی میں اپنے خادمہ تو ہی چوری تہجد پڑھدا سا کیونکہ نفل چوری پڑھن دا حکم ہے چھپ کے پڑھن دا حکم ہے فرض سرے عام پڑھن دا حکم ہے میں چھپ کے پڑھدا سا میرے خادمہ نو ہی نہیں سی پتا آج میرے استاد دے جنازے نے اے راز میرا کھول چھڈیا وے
استاد دے جنازے نے راز کھول دیتا میرا پھر اوہی جدوں بادشاہ ایویں دے ہوندے سن مسلمان ادوں نہ مسلماناں دے کسے مال دا نقصان ہوندا سی نہ مسلماناں دی عزت دا نقصان ہوندا سی مسلماناں دے جدوں بادشاہ ایویں دے ہوندے سن ایک گزارش کر کے اجازت چاہنا تیرا ذوق ہوے تے آکھ سبحان اللہ مسلماناں دے بادشاہ جدوں انج دے رہے نے ادوں امن وی ہوندا سی سکون وی ہوندا سی انہاں نوں پتہ سی بادشاہ کول جاواں گے انصاف مل جانے ایک دن ادھی رات دے ویلے اورنگزیب عالمگیر رحمت اللہ تعالی علیہ انہاں دے گھر دا دروازہ کھٹکیا ہے مائی نے آپ نے اپنے برآمدے تو لے کے گھر تک ایک سنگلی زنجیر لمکائی ہوندی سی کہ رات دے 12 بجے بھی اگر کسی نو ضرورت پیش آوے اس زنجیر نو کھچ دے وے تے اوندا فیصلہ رات دے 12 بجے ہی ہو جاوے گا رات دے 12 بجے دن ہوئے 24 گھنٹے ہوندی امداد ہوئے گی رات ادھی ویلے کمائی آئی ہے انہیں دروازہ کھچیا زنجیر کھچی ہے جنوں اورنگزیب عالمگیر رحمت اللہ علیہ باہر آئے نے باہر آن کے ویکھیا ایک وڈیری مائی کھڑی ہے پوچھیا ماں خیری ادھی رات ویلے اج بادشاہ دے دروازے تے آ گئی مائی رو کے آندی اورنگزیب تو گھر ستا پیا ویں میری عزت ڈاکو لے گئے نہیں مہربانی کر جلدی میری عزت واپس لائیں اگر میری عزت لٹی گئی میں اپنے نبی نو تیری شکایت لاواں گی میں سونے نبی نو شکایت لا دینی ہے اورنگزیب عالمگیر عاشق رسول سان سکول دیاں کتاباں وچ انہاں نو بڑے پیڑیاں لفظاں نال یاد کردے نے میں تاں گل کیتی ہے جیڑا سنی ہوے گا اودی سکول دیاں کتاباں وچ تعریف نہیں لکھی ہونی وہابیاں دی تعریف تھاں تھاں تے لکھی ہوے گی بات ذہن وچ رکھنا میرے امام احمد رضا دی تعریف نہیں نظر آوے گی سوال کرنا چاہنا ہوں میرے بھائیا اورنگزیب عالمگیر عرض کردے نے ماں میرا انتظار کری میرے آقا علیہ الصلوۃ والسلام نو شکایت نہ لاویں میرے آندیاں تک مینوں اشارہ کر دے مائی ڈاکو کیڑے پاسے گئے نہیں اشارہ کیتا ہے کہ ڈاکواں دا رخ دسیا ہے ادھر نو گئے نہیں اورنگزیب عالمگیر رحمت اللہ علیہ نے اپنی سواری کڈی گھوڑا کڈے آپ بیٹھے نے تلوار ہاتھ وچ لئی دوڑ لائی گھوڑے نو دوڑا دتے دوڑ دیاں ادھر جنگل وچ ڈاکو مسلمان دی عزت نو درمیان وچ کھلار کے چارے پاسے کھلو کے آندے نہیں اج آواز مار اپنے بادشاہ نو جڑا لوکاں دی عزتاں بچاندا ہے آواز مار بیٹی مسلمان دی آکھ دیے اورنگزیب اب بولو تو سی کیوں سو گئے ہو یا مر گیا وے اورنگزیب یا مر چکیا وے یا بے غیرت بن گیا وے اگر زندہ ہوندا تے ساڈی عزت لٹینی نہیں اینی گل میرے سونے پروردگار نے اورنگزیب دے کن تک پہنچا دیتی ہے ادھر ویکھ ادھر اورنگزیب عالمگیر دے گھوڑے دا رخ اسے پاسے ہو گیا وے اے توجہ کریے مسلمان آپاں گدڑ ویکھے نہیں شیر ویکھے نہیں انہاں دی گل تے سن اپنا کلیجہ ٹھار اساں ایک گدڑ ویکھے نے انگریزی گدڑ نے انہاں نوں کی پتا مسلمان دی عزت دا کی خیال ہے او جڑے مسلماناں دی عزت سریام روڑا تے نچا کے ساری رات منڈے کڈے کٹھیاں لگے پھر اوے انگریزی گدڑ نہیں محمدی شیر اے ٹیپو سلطان ورگے ہوندے نہیں صلاح الدین ایوبی ورگے اورنگزیب عالمگیر ورگے ہوندے نہیں اوے اورنگزیب عالمگیر رحمت اللہ علیہ دی سواری جدوں پہنچی میرا ایمان آکھدا وے او گھنٹیاں دا سفر منٹاں وچ طے کیویں ہویا وے اگر 100 قتل کرن والا بندہ اے اللہ دے ولیاں دی بستی والے 2 قدم پٹے تے فوت ہو جاوے تے زمین میچی جاوے تے ادھر ود جاوے اللہ زمین نو ادھر کٹھیاں فرما سکدا وے تے مسلمان دی عزت دی گل ہووے تے اورنگزیب دے گھوڑے اگے زمین ایتھے بھی سنگڑ سکدی اے او
مسلمان بھائی بات یاد رکھ لین اورنگزیب عالمگیر دی سواری پہنچیے جاندیاں چل کے آپ نے ڈاکواں تے حملہ کر دیتے کوئی ڈاکو انج ماریا گئے کوئی زخمی ہویا ڈگیا کوئی نس گئے کون جنگل دے اندر آن کے حملہ کر لیں مسلمان دی عزت نو جدو آزاد کرایا وے ڈاکو مارے گئے کسے مفاہمت کیتی ہے نال لڑائی شروع کیتی ہے کسے دے ہتھ نیزہ آیا تلوار آئی انہاں اورنگزیب نو بھی مارے نے زخم ہو گئے آپ سرکار انہاں نو جتن تو بعد ظالم جدو مر گئے نے ڈاکو کوئی نس گئے اورنگزیب عالمگیر مسلمان دی بیٹی نو آواز مار دینے او مسلمان دی بیٹی نہ اورنگزیب حالے مرے آئے نہ بغیرت بنے آئے بولتے صحیح خیر ہوگی انشاءاللہ نہ مرے نہ بغیرت بنے میں زندہ سا تیری عزت بچا لئی آپ ہے میرے پیچھے تیری ماں انتظار کر رہی اورنگزیب عالمگیر جدو مائی دے سامنے ان دی بیٹی پیش کی تھی اورنگزیب عالمگیر نے پوچھیا ماں میرے نبی نو شکایت تے نہیں لئی عرض کر دیے نہیں میں تیرا انتظار کر رہی سا پوچھ ماں اپنی بیٹی نو ڈاکواں دا ہاتھ اندی عزت پہنچن تو پہلا اورنگزیب دی تلوار پہلے پہنچ گئی سی ڈاکواں دا ہاتھ نہیں پہنچیا میری تلوار پہلے پہنچ گئی مائی نے ویکھیا تے اورنگزیب نو زخم ہوئے سن جدو دیوے چراغ دا چانن ہوئے آپ دے جسم وچوں خون نکل رہا سی توجہ کریے مسلمان بھائیاں خون نکلدا پیا مائی کہندی لیا پترا میں تیرے جسم تے پٹی بن دیواں اے تینوں زخم ہو گئے نے اورنگزیب عالمگیر نے ایک جملہ بولیا سی جڑا تاریخ دیاں کتاباں وچ حالے تک لکھیا ہے مسلماناں دے ذہن دے اندر نقش ہو گیا کیڑا آپ نے فرمایا ماں اس خون نو جان دے کیوں یہی خون میرا کل قیامت والے دن گواہی دے گا اورنگزیب عزتاں لٹان والا نہیں سی عزتاں بچان والا سبحان اللہ فرمایا ماں انو خون نو چل کل قیامت والے دن یہی خون گواہی دے گا کہ اورنگزیب عالمگیر عزتاں لٹان والا بادشاہ نہیں سی مسلماناں دیاں عزتاں بچان والا بادشاہ سی وحدہ لا شریک مولا حضور دے جوڑے پاکاں دے صدقے نال اپنی حاضری قبول فرماوے وقت واوا ہو گئے دعاواں جی یاد رکھنا عاشق تیریاں اکھیاں موبائلاں پیچھے رہ گیاں بھئی عاشق تیریاں اکھیاں موبائلاں پیچھے رہ گیاں لٹ گئی جوانی تیری لٹ گئی جوانی تیری اوہ نبضاں ٹھنڈیاں پہ گیاں عاشق تیریاں اکھیاں موبائلاں پیچھے رہ گیاں میں مسلمان دی عزت دے میرے ایک دوست نے مولانا نسیم صاحب انہوں نے شعر لکھے نے سنا دیا دو شعر سنانے دیا توجہ ہے او بیٹھی سی وچ چار دیواری پردے دے وچ لک کے ساری مسلمان دی عزت چار دیواری چ بیٹھی سی اس تعلیم نے مسلمان دی عزت نو بے پردہ کیتا ہے او بیٹھی سی وچ چار دیواری پردے دے وچ لک کے ساری ہن نہیں کر دی پردہ کواری ہن نہیں کر دی پردہ کواری کوئی عقلاں کتھے رہ گیاں عاشق تیریاں اکھیاں ہن میرے خواجہ دا پھر فیض سی آیا بولتے صحیح سبحان اللہ
اس تعلیم سکول دی نے مسلمانہ دیاں دھیاں دے سراں تو چنیاں لائیاں نہیں تے میرے چشتی نے آن کے پوائیاں نہیں فضل احمد چشتی میرے خواجہ صاحب نے آن کے ٹوپی والے برخے پوائے نے مگر ساڈے ورگے بندیاں نوں تے پتہ ہی کوئی نہیں سی ٹوپی والا برخا کی ہوندا حق ساڈے ورگے بندیاں نوں نہیں سی پتہ ہوندا ٹوپی والا برخا کی ہوندا ہے کیڑی شے ہے اج ویکھ بندے داڑھی مننا ہوندا ہے بی بی ٹوپی والا برخا پایا ہے داڑھی مننے بندے میں منڈی فیض آباد دے ویکھے نے جاندے تے بی بی ٹوپی والے برخے جاندی ہے تے فوراً پتہ چل جاندا بھی ضرور چشتیاں دی تقریر سنن والا بندہ ہے بولنا خیر ہوئے ایسے داڑھی مننے تو میں ایڈیاں ایڈیاں داڑھیاں والے وار دیاں جڑے اپنی ہتھی عزت اپنی چھڈ ہوندے نکال بول خیر ہوئی بول خیر ہوئی اللہ سبحان اللہ میرے خواجہ دا پھر فیض سی آیا چشتی حق دا بیان سنایا میرے خواجہ دا پھر فیض سی آیا چشتی حق دا بیان سنایا ماحول اسلامی ویڑے آیا ماحول اسلامی ویڑے آیا اوے پھر دیاں گھر وچ بہ گیا عاشق تیریاں اکھیاں بیلا پیچھے رہ گیا نسیم مقدی گل مکائیے نسیم مقدی گل مکائیے ذرا پی جائے جے جملہ بڑا اوکھا بولو خیر ہوئے سبحان اللہ نسیم مقدی گل مکائیے نظام جمہور لعنت پائیے نسیم مقدی گل مکائیے نظام یہود لعنت پائیے او بچے بچیاں سکولوں چھڑائیے بچے بچیاں سکولوں چھڑائیے اور رحمت رب دیا رہن گیا عاشق تیریاں اکھیاں مدینے کوئی نہیں رہ گیا اللہ سبحانہ